ایہدے نال فیر میرا ویاہ ہو جانا۔ ویریا، ایہناں دے سوہریاں نوں عقل اُقل ہے نہیں کتے۔ ایہنوں کہہ، جے اوہناں نوں عقل ہوندی ویریا، تیرا نہیں سی ہونا۔ جیہڑا تیرا ہو گیا نا، میں تے ایہناں واسطے شاہ رخ ہاں۔ ایہنوں کہہ دے، ایہنوں جداں مرضی کہہ دے ایہنوں کہ آہ وی منڈا میرے توں وی چنگا، کہہ دے۔ ایسی کوئی گل نہیں، اودوں ایہہ گورا چٹا ای سی۔ ہن تیرے پلے کی رہ گیا؟ ایہہ کی مسیری نوں اگ پے گئی؟ ایہہ میرا پرانا دوست آ۔ اچھا۔ ایہہ اسیں پنڈ چ اکٹھے جوان ہوئے آں۔ اکٹھے جوان ہوئے او؟ اکٹھے ہوئے آں، ایہہ تاں جوان ہوندا نہیں سی، تے میں پھڑ پھڑ جوان کیتا۔ ایہہ جدوں کچھ نہیں ہوندا، جوان ہو گیا توں، حوصلہ کر، حوصلہ کر۔ ایہہ جدوں پھڑ کے جوان کردا سی نا، فیر؟ اودوں فیر میری جوانی کردی ہوندی سی۔ تے دل گھبرا جاندا سی، دل گھبرا جاندا سی۔ اوہ فیر جدوں دل گھبرا کے روندا سی نا، ہاں۔ فیر ایہہ چپ کراندا سی چمیاں لے کے۔ ایہہ ساڈا آپس چ بڑا پیار رہیا۔ Very good. Suit بہت ایہدی میں شادی کرنی آ آپ۔ آپ کرنی اپنے ہتھیں۔ ہاں۔ تے ایتھے میری ہو جانی آ، ایتھے ناں والی گل کوئی نہیں۔ بھا جی، کدی ہن کی مسئلہ بنیا؟ کدی سخی سرور سلام کرن گئے؟ ہاں جی۔ اوہدے 25 روپے دا پیپا ملدا اوہنوں۔ او کسے تادڑ فادڑ فیملی دا، تینوں کسے نے غلط کہیا میں کالا علم کردا۔ مینوں بھڑکی لگدی، میں جا کے فٹافٹ نہا لاں۔ اچھا، اچھا۔ اوئے، ایہہ بندہ کون آ؟ شیشیاں نوں ٹھپے لاؤن والا کون آ؟ ایہہ کی؟ بھا جی، تہانوں زوم کر کے ویکھیے نا، ہاں جی، ہاں جی۔ تے تہاڈا منہ کسے شے نال ملدا۔ تہانوں ہن اوہ شے دکھاواں تے پچھان لوو گے؟ لیکن بھا جی، تہاڈے والی تے گواچ گئی، تسیں کسے کول لئی ہونی۔ نہیں، نہیں، میں بندے دے پتراں والی۔ تیرا مورا ہلے، اپنے سہارے کھلو۔ کوڑا بچہ ویکھ کے تے تہانوں موت ای پے جاندی اے۔ کوڑا نہیں، کوڑا، کوڑا، کوڑا۔ گل ایہہ آ کہ میں کوڑا بچہ ویکھ کے نا تسیں گھبرا ای جاندے او۔ تہاڈے واسطے خان صاحب نے گایا، بلیاں دے دکھ وکھرے۔ ہاں۔ کی؟ ایہہ جوتشی آ۔ ایہہ دسدا ہتھ دیاں لکیراں۔ اچھا، ایہہ دسدا وا، اچھا جی۔ لیکن بدھ والے دن، اج نہیں، اج نہیں دسدا۔ کدی بھا جی قیمے والے نے کہیا ہووے، نکل جا، میں تیرے اتے پانی پا دینا؟ اچھا، تسیں حساب لاؤندے بھائی، حساب لاؤندے او؟ کدی کسے نے گولا رگڑ کے تہاڈے سامنے انج کیتا؟ بھا جی، السلام علیکم۔ ایہہ مینوں نا پانی دا دشمن سمجھدا۔ جوتشی جی، میں حساب کتاب لاؤنا جناب۔ میرا کتے ایہدے اتے رکھ کے حساب لوا لویں نا، میں ساری زندگی تینوں پتا نہیں تینوں کی دے دینا۔ توں ہن سوہنیا، توں ہو گیا وڈا، تیرا میں چھوٹے ہوندے دا وی حساب لایا اے۔ اودوں حساب دا تینوں مزہ نہیں سی آؤندا، ہن حساب دیکھیں، توں کہیں ایہنے میرا حساب کتاب پاڑ دینا۔ اپنی اپنی کاپی دی ہمت اے نا جی۔ لو جی، فیر سٹو دانے۔ ایہہ کتھے سٹنے؟ ایتھے۔ ایتھے۔ اچھا، ایتھے۔ لو، ایہہ تاں لاگے سٹنے۔ تے ایہہ تیری بھوا دے دانے اودھر سٹن لگا۔ سٹو۔ ایدھر ہو جاؤ جی، دانے دانے نال رل جان، پرے ہو جاؤ۔ او دانے پہ دانا، دانا یار او۔ لو جی، دانے آؤن ڈئے نیں۔ سٹو جناب۔ ایہہ لو جناب۔ او چکو جی۔ اچھا جی۔ بھائی تسیں بھا جی، 1.5 کلو قیمہ پچھے وی لواؤ۔ لگدا اونج ای موری موریاں کرائیاں۔ اسیں قیمہ قومہ پوائے نیں، ساڈے اپنے بہن اٹھن بہت آ۔ چکو جی۔ میں دانا چکاں؟ صدقے، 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 صدقے۔ بھائی توں دانے ول دیکھ، توں تاں ڈبی ول دیکھن ڈیا۔ جیہدے وچ بھا جی جانا، اوہ تے ویکھنا ای اے وی کھڑکانا کیویں۔ ایہہ چکنا ضروری اے؟ ضروری چکنا جی۔ تے اگلے بندے دے وی ایتھے ای ہتھ لوا دیو۔ ایداں دا توں مینوں پتا، توں تاں ایداں میری دکانداری دیکھیں گا۔ بھا جی، دکانداری نظر آئے گی تے گاہک آئے گا، کیوں جی؟ میں تینوں دکانداری دکھاؤنی نہیں، میں تینوں کلا تالا دکھاؤنا۔ لڈو وکھائی نہیں، چھلا لئی۔ بہت اچھے۔ چوہدری صاحب، تہاڈی مہربانی۔ تسیں ایہناں نال گل کرو، میں ایہناں نال شادی کراؤنا چاہنا۔ پلیز تسیں مینوں چیک تے کرو، مینوں چیک تے کرو، میری فائل تے کھول کے دیکھو۔ ایہہ دانے سٹو۔ میں وی سٹاں؟ ہاں جی، چکنے پین گے۔ کدھر نوں؟ ایہہ صاحب، جدھر نوں مرضی۔ نہیں، نہیں، جدھر مرضی سٹو، چکنا تسیں آپ ای آ۔ اوہ سٹن دے، سٹن دے۔ اوہ چکو جی، اوہ جیہڑا 6 والا، ہائے، 6۔ کی؟ چک لو، چک لو۔ چلدی لڈو ٹھیک ہوندی۔ بھائی جان، میں تہانوں روپیہ 500 دؤں گا، میں دانہ چکائی دیکھنی اے۔ توں چپ کر، میں تینوں دانہ پھڑائی دیاں گا۔ چکو جی، چکو۔ ایہہ کڑی دا ویاہ نہیں ہو سکدا۔ کیوں؟ ایہہ کڑی چیٹے لگی ہوئی اے۔ اندر باہر نکلے گی تے بھا جی دانے نہ ہون۔ اوہ کتے وادھا گھاٹا کر کے نا میرا ویاہ، پلیز، تہاڈی مہربانی۔ تسی بزنس کی کردے او؟ ہیں؟ ہاں۔ ایہدے ذاتی دولت شاہ دے چھ چوہے آ۔ اک ایہنے کڈھ دتا۔ اوہ کیوں؟ نہاندا نہیں سی۔ کی کڈھ دتا؟ چوہا۔ اچھا۔ اوہ نہیں، اوہدے کم دی وجہ توں کڈھیا۔ تسی مینوں پڑھے لکھے لگدے او جی۔ ہاں جی، ہاں جی۔ ایجوکیشن کتنی ہے آپ کی؟ جی، میں نے بی اے کیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شکر ہے پڑھے لکھے ہو۔ تے میں ایم اے کیتا جی۔ اچھا، really nice to meet you. Thank you so much. What's your name? My name is Pinky. Pinky, nice name. You come from? Come from Lahore. I'm basically from Pakistan. Yeah, yeah. پہلے سے لگتا ہے۔ Please talk to with me. You sure, why not? One question. Sure, sure, you can. Who is this? Excuse me? This is, who is this? What do you mean by who is this? Who is this مطلب؟ What do you want to say? سینہ کشائی۔ Excuse me. This is the It's a body shape, you know. Yeah, yeah. Your body shape and this is the I don't know. You don't know? No. But over swelling. What do you mean? What do you mean by over swelling? I not night very collection at white brown and Arora and Goring and اندر نوں۔ This is the What do you mean by over swelling? Confusion. Confusion. What is the confusion? This is the confusion. آفرین, this آفرین. آفرین، آفرین, this is. You know? You have a confusion between two آفرینز. Yeah, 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 yeah. اک تناں سراں والی آفرین اے ساڈے کول جیہڑی اوہ سنگت تے بھا جی ایسے چکر پھرنا۔ اوہ مر گیا بھین دے۔ اچھا جی، میں آپ کے ساتھ شادی کرنا چاہتا ہوں۔ شادی؟ جی، جی۔ آپ کرتے کیا ہیں؟ میں؟ کام کیا کرتے ہیں؟ میں کم بہت کردا جی۔ میرے کول تے کم لکدا پھردا وا۔ تہاڈے کولوں کم لکدا پھردا اے؟ کم نوں پتہ وی ایہنے جتھے دیکھ لیا ایہنے کر دینا۔ میرے تاں سویرے سویرے اٹھ کے کم اگے لگا ہوندا۔ میرے کم ہتھ نہیں آؤن ڈیا، میرے آ جاوے، میں کر دینا وا۔ دماغ پاٹن والا ہو جاندا جدوں میں کم نہ کراں۔ اج مینوں لگدا کہ میرا کم ہو جانا وا۔ کئی واری تے ایہدا کم وچوں ہی نکل گیا جی۔ نہیں، اگر یہ اتنا کام کرتا ہو تو اس کے پاس آف کورس مرسڈیز تو ہونی چاہیے۔ مرسڈیز ہوتی ہے، لیکن وہ کام کے بعد نا پتہ تھکاوٹ بہت ہو جاتی ہے۔ تو کیا کیا آپ نے اس کا؟ تو پھر میں آرام کرتا ہوں اس کے بعد، اس کے بعد کوئی کام نہیں ہوتا۔ ایہہ مرسڈیز صبح صبح جدوں لے کے نکلدا جی، اچھا جی۔ اک محلہ لنگھدا تے مرسڈیز فل ہو جاندی اے۔ ہیں؟ ہاں، فیر سٹن جاندا باہر۔ یہ کون سی مرسڈیز؟ تو یہ ہے کہ آپ پلیز، میں اس گھر میں ہوں۔ اچھا۔ تو آپ مجھے پلیز چیک ضرور کیجیے۔ Yeah, sure, sure, why not? ہاں، you, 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 you. تو آپ کی شادی ہوئی ہے یا نہیں؟ ایہہ بھائی نوں مینوں پاگل بنایا۔ کروڑاں پتی نیں اک کلفی اے تے واری واری چوپا لا رہے نیں۔ او کاکا، تیرا ہن حساب نواب دا رہیا آ۔ تیلے دی جان وی نہیں چھڈ رہیا سی۔ ہائے ہائے، میں تاں سمجھیا توں دانے سٹنا، توں تے مچھیاں وی سٹنا۔ ایہہ کون صاحب نیں؟ بھائی جی، حساب لواؤن آئی اے۔ اچھا، ایہہ وی ساڈے جیہڑی کڑی دا ویاہ ایتھے ہونا، اوہدی سسٹر اے۔ ہیلو۔ ہائے۔ ہیلو۔ مینوں پتہ لگا ذرا ہور ای ڈش کھاندے نیں۔ ہاں، ساڈی نسل لکھ ایتھے۔ ایہہ نسل تہاڈی جی پچھن دی لوڑ نہیں، کتی نسل دے۔ بھائی جی، نسلاں وی علیحدہ اے۔ ایہدی بولی لکھ، میری شکاری لکھ۔ مینوں لکھنا نہیں آؤندا، اک منہ وڈا بنا تا، اک بریک اے جی۔ آ ذرا میری پوچھل چک دے پچھوں آیا کر۔ آ بچی، ایہہ کدھر آئی آ؟ ایہہ جی حساب لواؤن آئی اے، جیہڑی بچے دا ویاہ ہونا نا اوتھے۔ آ میرے منڈے نال حساب لوا دیو، ایہدا کوئی لگدا تاں۔ ایہدے نال؟ منڈا کتھے جیہدے نال ویاہ ہونا اے؟ میری شلوار والی جیب چ۔ یہ دس از دا منڈا۔ اچھا، میرے ایہہ میرا پیو۔ ایس مینوں جمے۔ دھر فٹے منہ۔ ایہہ کی حرکت کیتی اے؟ بڑی کروڑ کے لا۔ سچا منڈا سچا۔ توں نا دانا ای ہلاؤندا رہیا توں منڈیاں دی۔ ایہناں کوں وی دانے سٹاؤ جی، ایہہ کوئی گل اے؟ خالی اسی سٹیے؟ بچی، بچی۔ مینوں ذلیل کرایا۔ تسیں تے نہیں دانا دونا سٹیا؟ سٹیا، میں چکیا نہیں۔ ایہنوں پرے رکھو، ایہہ وی رل نہ جاوے۔ ہاں، چلو، سٹ دیو۔ چاچا جی، گلا کرنا ذرا گلا۔ ابا، تیرا آخری دانا ای، اس توں بعد تیری ناڑ تے نال ای چڑھنی اے۔ او تیری ہن دسن لگے وی مقدر تیرے۔ آ لو جی۔ پھینک دے، پھینک دے، پھینک دے، پھینک دے۔ ایہہ میرا خیال اے ذہن ایہدا ہور پاسے۔ چاچا جی، بس۔ ویٹ کر رہے نا۔ بس، بس، بس۔ آ پھڑی۔ تہاڈا دانا نکل گیا جی۔ تسیں جی اپنا ویاہ کرنا کہ اپنی بھین دا ویاہ کرنا؟ اوہو، میرے جیجا جی دی بھین دا ویاہ اے، اوس ویاہ تے آئی آں میں۔ اوہناں دے ویاہ تے آئی اے۔ تے تہاڈا اپنا نہیں ہویا؟ نہیں۔ تے دسو تے سہی، میں وی ہالے 0 میٹر ای کھجل ہو رہیا، یقین کر۔ ہالے میرا وی نہیں ہویا، حکم کرو۔ 0 میٹر ای تہاڈا ایڈا بیڑا غرق ہو گیا اے۔ او توں میرا خیال اے ہالے ینگ منڈا ای نہیں ویکھیا۔ ینگ؟ ینگ کی ہوندا اے؟ ینگ۔ ینگ، ینگال والا۔ ینگال والا۔ دیکھو جی، مینوں امیر ترین منڈا چاہیدا اے۔ او کنا امیر چاہیدا، حکم کر۔ 1 کنال دی کوٹھی ہوئے۔ 1 کنال دی کوٹھی۔ 100 تولے زیور دیوے۔ 100 تولے زیور۔ 1 کروڑ the bank balance. 1 کروڑ the bank balance ہووے۔ 100 کروڑ جیہڑا حق مہری۔ کوئی دین والا ایہو جیہا بندہ لبھے تے مینوں وی دسیں، میں چھوٹی بھین ویاہنی اپنی۔ میں تینوں کتھوں دیواں؟ پار لنگھ گئیاں بیڑیاں۔ جدوں ایڈا چپو پھرنا، بیڑی تاں آپی پار لنگھنی اے۔ سالیا، فریحہ اے، تیری بھین نہیں جیہنوں ایڈا چپو پھرے، سمجھ آئی؟ کر گل ہن، کر گل۔ ہن چپ کر گیا گل سن کے۔ چپو پھردا اوہدی بھین نال تے پپو پھردا۔ او چل چل، پپو آئے نوں تے 2 مہینے ہو گئے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے رکشے؟ کدھر آئے ہو؟ تیرے توں وڈا انکل آٹو گیا۔ اچھا انکل جی، میری بات سنیں گے آپ؟ جی، جی۔ میں اپنے بھائی کا رشتہ کرنے کے لیے آئی ہوں یہاں پہ۔ توں؟ جی، توں نہیں، تمیز نال بولی دا اے، تسی کہی دا اے۔ دوپٹہ لے لو، دوپٹہ۔ ہاں جی۔ پرے ہو جا، میں انج کر رہا، جان کڈھن والا کھڑا اے، پرے چل جا۔ میں آپ کی بہنا کا فرزند ارجمند ہوں۔ جی۔ میری گل سنو۔ آہ تیری بھین دا رزلٹ آ۔ تسی اپنے بھرا دا ویاہ تہاڈا ہو گیا اے؟ جی نہیں، میرا ابھی ہونا ہے۔ میں نے پہلے اپنے بھائیوں کی شادی کرنی ہے، پھر بعد میں میں نے اپنی کرنی ہے۔ او نہیں، تسی پہلاں کراؤ۔ کیوں میں کراواں؟ تینوں کی تکلیف ہے؟ آہ ہی تے دن آ، اگوں فیر سردی شروع ہو جاندی، تینوں پتہ ہی آ۔ تیرے گھروں کھانا نہیں اے سالیا، جیہڑا کرواواں میں؟ سالا کیوں کہندی؟ کوئی ایسا آزار ہے تیرے کول وی سالا کہی جاوے؟ کیوں، میرے بھرا تے ہے نا۔ لے۔ او جا کم کر، مینوں پتہ تیرے بھراواں دا۔ موت دے کھوہ تے ہوندے آ۔ آہ ویکھ، میں اپنے مامے دا بھانجا، لے اپنی کوئی بھین۔ اچھا، منڈا، اوہدی عمر کنی آ؟ اوہدی عمر ہے 20 سال۔ پڑھیا لکھیا اے؟ اجے ینگ ہے، ایہہ پڑھ رہیا ہے۔ اچھا، کنیاں جماعتاں پڑھیا اے؟ اوہنے بی کام کیتا ہے۔ اچھا، ہن بی اے کیتا اے؟ بی کام کیا ہے۔ اچھا، بی کام، دو جیہڑے آ نا، بی تے کام۔ ایہہ بھین پیش نہ کر، اپنے ہتھ پچھے کر، سمجھ آئی؟ لمٹ چ رہ، لمٹ کراس نہ کر۔ تسی وی تے ریس والا ہتھ دین لاؤن ڈئے۔ اچھا، تے اوہنے بی کام کیتا اے۔ بڑھاپے دا جیہڑا چسکا نا، لے دے بہندا۔ چلو، میرے ورگا اس طرح دی حرکت کرے، نیور۔ تے پڑھیا لکھیا اے؟ جی جی، پڑھا ہے، میں نے بتایا آپ کو۔ ادھر ہو جا، پچھے چل، پچھے چل۔ چل پچھے چل، پچھے، پچھے ہو جا۔ پتہ وی ایہہ کڑی بیٹھی وی چولاں مارن ڈیا۔ آہ مٹی ایتھوں صاف کر لو گوڈیاں توں۔ مٹی دی خیر آ، توں۔ تکلیف ہے، تینوں کی تکلیف ہے؟ کی تینوں چیز، کیہڑا کیڑا تینوں تنگ کری جا رہیا؟ او جا کم کر، میں تہاڈی نفسیات سمجھدا۔ کولا بچہ ویکھ کے تسی مرن والیاں ہوئیاں۔ میری منگنی ہو گئی آ، ایہہ ذہن چوں کڈھ دے۔ میری گل سنو، ایہہ کتھوں کولا لگ رہیا؟ مینوں دسو، کیہڑی جگہ تے؟ او سالیا، تیرا تے کولا وی کولا نہیں اے۔ کھوتی دیا بچیا، ایہنوں بخار چڑھیا، ڈاکٹر آہندا تیرے چولے تے ٹیکا لگنا وا۔ تے چولے تے اینا ہنیرا، اوہنے پہلی بوری چ ای لا تا۔ میری گل سن، تیری بڈھی جیہڑی اے، جی۔ رات نوں جدوں تسی لائٹ آف کردے او کمرے چ، تے اوہنوں وچاری نوں تے کچھ نظر وی نہیں آندا ہوئے گا۔ اوہ ہوائی شیواں دی عادی ہوئی آ۔ ایہہ توں پرے رہ، دُدھ نوں پتی لا دیندا ای۔ چنگی لگدا۔ ایہہ تے وچارا ہن مارا لائٹاں بند کرو، انج لگنا اللہ نے ایہنوں پردہ دے دتا اے۔ میری گل سنو، تسی جہیز چ کی دیوو گے؟ تہاڈی ڈیمانڈ کی آ منڈیا ایہناں دی؟ ایہناں دی ڈیمانڈ آ جی اک پراڈو۔ اچھا۔ 2.5 کنال دی کوٹھی، وچ سوئمنگ پول بنیا ہووے۔ اچھا۔ بینک بیلنس چاہیدا وا، 1.5 کروڑ روپیہ ایہناں نوں مہینے دا خرچہ چاہیدا وا۔ اچھا۔ ایس توں علاوہ ایہناں نوں نال چاہیدی آ جی ہر اک بندے واسطے آئی فون جیہڑا جنج نہ آوے۔ جیہڑا برات نہ آوے۔ پراڈو گھڑی چاہیدی 1.5 لکھ روپے والی۔ اچھا۔ ایہہ ایہناں دیاں شرطاں وا، تہاڈی کوئی شرط ہے تے ایہناں نوں دس دیو۔ ساڈی شرط ایہہ آ وی رشتے والا جواب آ۔ ایہہ گل نہ کرو، میرے بھرا واسطے بڑے بڑے رشتے آئے نیں۔ منڈا پڑھیا لکھیا اے؟ توں سالیا کومے سی، تینوں میں بار بار دس رہی آں، پڑھیا لکھیا اے۔ ایہہ نہ ہووے اوہ اودھر نوں کہہ دیوے، ڈرامہ شروع ہو گیا۔ 5 مرلے دا پلاٹ تسیں دے دیو تے اوکے ای آ۔ اوہ جیہڑا 5 مرلے دا پلاٹ آ ماموں جی، اوہ دے دیو فیر۔ کیہڑا 5 مرلے دا؟ ہن دھی نوں دینا تے ہے ای آ۔ چلو اسیں تے رئیس آں، اسیں نہیں لیا کوئی۔ میری گل سنو، ایہہ کون اے بندہ؟ ایہہ عیسائیاں دا بزرگ آ، پونڈا پی کے پاگل ہویا۔ پونڈا پی کے پاگل۔ اچھا، میری گل سنو۔ ہاں جی۔ میں آپ کی بہنا کا وہ بیٹا ہوں جسے پورا محلہ پیار کرتا ہے۔ سارے محلے دا وا۔ یعنی ہن منڈا جیہڑا آ، اچھا آ۔ ہاں جی۔ تے لیکن اسیں جہیز چ کجھ دے نہیں سکدے اوہنوں۔ کیوں نہیں دو گے، ہیں؟ یار، ساڈے چ ہمت ای نہیں ہیگی۔ ایڈا وڈا گھر اے، ویچ کے تے دوو۔ کڑی دے سکدی آ۔ ہیں؟ روٹی پانی، کوئی ٹائم the چاہ۔ کڑی دے سکدی آ۔ بس ٹھیک آ، جہیز کاہدے لئی لینا تسیں؟ کڑی ثریا تے گئی آ، کڑی انکار نہیں کردی۔ چلو ٹھیک اے فیر نا، میں واش روم چ جا رہی ہوں۔ واش روم کی سالیے؟ واش روم نے بابا، لاری اڈے جانا، اسیں اوتھے جائیدا وا۔ 20 روپے لیندے تاں ساڈا پکا۔ ایتھے، ایدھر تاں آؤ، ایڈی جلدی واش روم روہ پی کے آئے؟ آہو۔ آ وی فوری رش پے گیا۔ میں مسمی دا جوس پی۔ نہیں، مسمی دا کدھر دی پیتا اے؟ اوہ وے تیری کرسی تے سایہ آ۔ اچھا، میری گل سنو۔ آ ویکھ لے، بھوتنی دا بچہ تے نہیں بیٹھا۔ چنگی طرح دھوئیں، چنگی طرح دھوئیں، ہن خارش پوے ای پوے۔ کھوتی دے بچے نوں 3 سال ہو گئے دھوتے نوں۔ تینوں پتہ میں تیراک ہیگا۔ صحیح آ۔ گرم پانی دی دھار۔ میری گل سنو، ایہنوں میں کتے ویکھیا اے۔ توں ویکھیا ہونا، میں دس دیندا۔ آ ویکھ۔ آہ منہ کر۔ آہ بندے دی تھلے شلوار پھٹی ہووے، اندر ایداں دی چیز ہوندی اے۔ آہو۔ میں واش روم چ جا رہی ہاں۔ چلے جا کوئی۔ بابا، نہیں، نہیں، اوتھے لاری اڈے جاؤ، میں کہن ڈیا واں۔ ہن کی بنیا؟ جا، ہن تہانوں وی منتر پڑھنا پینا۔ او، کی ہویا؟ ہائے اللہ۔ کی ہویا، کی ہویا؟ بھین نوں میں صدقے جاواں، میں واری جاواں۔ اوئے دنیا کنی رنگین ہوئی پئی آ۔ لاش بادشاہ۔ اوئے اسیں ایس دنیا توں اکھاں کی بند کیتی اے تے دس چکی پئی اے۔ میں واری جاواں۔ اوئے دنیا کنی صاف ستھری ہوئی پئی آ۔ لاش بادشاہ۔ اوئے، ہائے میں مراں، اوئے، او دنیا دا تاں مزہ آ گیا۔ اوئے، جے میں جذباتی ہو گیا تے میرا غسل دوبارہ کرا لیو۔ میں صدقے جاواں اوئے، اوئے دنیا نے کنی ات چکی پئی آ۔ بادشاہ۔ اوئے مزہ آ گیا، دنیا دا مزہ آ گیا اوئے۔ آپ ہیں کون یار؟ مجھے ڈرا دیا سچ میں۔ عربی، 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 تسیں سمجھیا نا لاش آ۔ ایہہ عربی ہیگا۔ ہائے اللہ، کون اے بندہ؟ میں چاول والیاں the model آں۔ چلو۔ جاولا والیاں دی، جاولا والیاں دی۔ کیٹ واک کر کے دکھاؤ۔ اوئے آہ کون آ بزرگا، کون آ اوئے؟ توں مردہ ایں، تینوں کی ایس گل دا؟ اوئے سواری نوں پچھے لاہ کے گالاں کھان والیا کون آ ایہہ؟ اوئے مزہ آ رہیا ای، اوئے مزہ آ رہیا ای، اوئے۔ مجھے تمہیں دیکھ کے بہت ڈر لگ رہا ہے یار، کیا؟ ایہی تاں تیرا ڈر لاہنا وا میں۔ لاش کنی فری کیتی اے تسیں۔ میری بات سنو۔ گھریلو لاش آ۔ جو بندہ ایک دفعہ مر جائے، وہ دنیا میں دوبارہ نہیں آتا۔ تم کیسے آ گئے ہو؟ میں نا اپنے کفن دی فٹنگ کراؤن آیا۔ میں تے دنیا تے مینوں کی پتہ، مینوں تاں رکھی والا کنجر لے آیا۔ جیہڑا بل پاس آیا، اوہ تے عمل نہ کریو۔ اچھا۔ موت توں بچنا وا جنا بچ سکدے او، بہت جتیاں پیندیاں وا۔ تہانوں تاں پہلے سمان تے شروع ہو جانیاں۔ تہاڈی وجہ نال کنیاں نوں شروع ہو جانیاں۔ سانوں نہیں کچھ کہنا۔ ہائے، میں صدقے جاواں اوئے۔ گھر دس۔ اوہ توں مینوں پہلے کیوں نہیں لے کے آیا؟ مینوں پہلے کیوں نہیں لے کے آیا اوئے؟ لاش بادشاہ۔ کی گل انسان بادشاہ؟ او توں اینوں سارے نوں زندہ کر لیا، کدوں مریا رہن دینا سی۔ آ ہولی ہولی مینوں لگن ڈیا کہ میں میری بات سنیں۔ ہاں جی، ہاں جی۔ میں آپ کے گھر اپنے بھائی کا رشتہ نہیں کروا سکتی، ٹھیک ہے؟ کیوں؟ میں ریجیکٹ کر کے جا رہی ہوں۔ ایہہ تے تسی لعنت پاؤ، تسی آہ چیک کرو، ایہہ تے سارے پاسے پھر تر کے آیا۔ یار، تم واقعی بہت ہینڈسم لگ رہے ہو، سچ۔ ایہدے نال دے کنے ای پئے آ اوتھے۔ آ توں حامی بھرنی آ، اوہ تے انتظار چ وی سانوں کوئی لے جاوے ایتھوں۔ اوہ تاں وچارے بنھے پئے۔ اینی اینی اتے مٹی پاؤندے، اینی مٹی پاؤندے وی جو مرضی ہو جاوے، جنی مٹی پا تی، جڈی بھاری سلیٹ رکھ تی، بندہ کداں باہر آ جاؤ؟ ہیں؟ بادشاہ۔ کی گل انسان بادشاہ؟ لاش بادشاہ، ایہہ ساڈی مہمان آ۔ ایہہ مہمان تہاڈی نہیں، اج توں ایہہ میری اے مہمان آ۔ میں سر ایسے کر کے کھلا رکھیا۔ میری بات سنیں۔ میں ایہدے وچ جگہ رکھی اے۔ آپ رات کو میرے خواب میں بھی آؤ گے تو مجھے ڈراؤ گے نا؟ میں خواب چ نہیں آؤنا، میں صحیح آؤنا وا۔ ہن میں خواباں چ نہیں جانا، ہن میں زندہ ہویا ہویا۔ اب آپ دوبارہ تو نہیں جاؤ گے ادھر؟ نہیں، میں کدے وی نہیں جانا، میں تے بالکل اوئے رت لگ جائے۔ میں بالکل ہن کتے وی نہیں۔ میں واری جاواں۔ لاش بادشاہ، ددھ تیرے ختم تے رکھ داں گے، ایداں نہ پیویں۔ مینوں لگدا میں ہلکا ہلکا زندہ ہون ڈیا۔ مینوں لگدا میری کوئی شے زندہ ہون ڈئی آ۔ لاش بادشاہ۔ او جیہنوں توں سوٹیاں لاؤن ڈیا سی، اوہ زندہ ہون ڈئی آ۔